کہ سید نے جنید کرنا چاہ کے ویکھی میں پہلوانی میں سیدہ سیدہ میں نبی دی اولاد میری رگاں وچ نبی دا خون ہے اج دل دل گزرے میری گھر بتھیاں نے بھوک دے نال فاقہ پیاں کٹدیاں نے اس پہلوان نے میں سیدہ جنید نو خیال آیا میں جے سینے تے کیویں بہ جاواں تھوڑا جے زور لگا کے سید نے چکے سینے تے بٹھا لیا بادشاہ بھی بے کے حیران دنیا بھی بے کے حیران رہ گئی انہیں آخیا میں جت گیا ماں جنید نے سینے تے سید نو بٹھا لیا یزید نبی دی آل دا ادب تے احترام نہ کر سکیا انہیں پیار نہ کیتا نبی دے بچیاں نال پر جڑا کر لوے رب نو مرتبے پتہ کی دے دے سناواں گل تسی بولے نہیں تے میں سنانی تے ہے سی گرامی قدر حضرات بغداد دی گلی تے بغداد دی گلی وچ اعلان ہو رہا کہ جڑا شاہی پہلوان جنید نہ کشتی کرے گا انہوں منہ مانگیا انعام دیتا جاوے گا ادھر بغداد دی گلی چکا سید پیا گزردا جڑا بالکل غریب ہے روزانہ اپنے پینڈ چو دہاڑی لگان واسطے بغداد دی بازار چاہتا ہے کہ میں نے کوئی مزدور بنا کے گھر لے جائے مگر آج 3 دن گزرے دہاڑی نہیں لگی گھر وچ بیٹیاں جوان نے یہ پوچھ کسی غریب دے دل کو جدو دی دہاڑی نہ لگے گھر وچ بچے بھوکے ہون نا جڑا رب نے تیرے میرے تے مہینہ ایک روزے فرض کیتے نے نو اسے واسطے کیتے نے کہ جدو شام نے تینوں بھوک لگے تے اس ویلے تینوں پھر خیال آوے کہ جدو غریب نو بھوک لگدی ہوے گی اودے کی بندی ہوے گی جدو غریب دا کو بچہ بھوک نہ روندا ہوے گا اس ویلے اس غریب تے کی بیت دی ہوے گی اللہ تیرے تے روزے امیر تے بھی فرض کر دیتے کہ تینوں بھی بھوکے دا خیال آوے کہ بھوکے نال کی بندی ہے جدو بھوک دے پیٹ وچ گرمی پیدا ہوے اس ویلے غریب تے کی بیت دی بچیاں جوان سیدزادیاں نے کسی کو صدقہ تے زکاة لے نہیں سکتے کیونکہ صدقہ سید تے حرام ہے کیونکہ سارا جگ تے انہاں دے صدقے تے پل دے نا شام میں جدو باپ گھر جاندہ تے بیٹیاں دے چہرے وے کے شرمندہ ہو جاندیا تے بچیاں بول دیا نہیں کہ بابا پریشان ہو گئے ایک دہاڑی نہیں لگی دوسری نہیں لگی تیسری نہیں لگی تے باپ وعدہ کر کے کہ بیٹی آج میں کچھ نہ کچھ کھان لی ضرور لے کے جاواں گا ادھر شام پہری تے مزدوری تیسرے دن بھی نہ ملی بغداد دی گلی چ منادی ہو رہی کہ جڑا شاہی پہلوان بادشاہ دا شاہی پہلوان جنید نہ کشتی کرے گا نا انہوں منہ مانگیا انعام دیتا جاوے گا جنید وقت دا عظیم پہلوان ہے وقت دا رستم ہے صرف پہلوان ہی نہیں بادشاہ دا مصاحب بھی ہے قریبی بھی ہے کہ جدی سفارش کر دے انہوں وزیر بنوا دے دے بادشاہ دے تخت دے نالو دے نال بیٹھ دے تخت دے بادشاہ دے نال بیٹھ دے سید نے جڑے بلے اعلان سنیا تے آپ نے بادو کھڑا کر دیتا آکھیا میں کشتی کراں گا آکے تے بادشاہ دے دربار وچ سارے بازار آکھیا بادشاہ لیا اپنا شہری پہلوان میں کشتی کراں گا بادشاہ نے تے سارے نے سر تو لے کے پیراں تک ویکھیا سید کمزور ہے کئی دنوں دا فاقہ ہے خیال آیا تو جنید نہ کشتی کرے گا وقت دا رستم ہے وہ دے کلتے جتنے ارد گرد ملک نے ایران شام بغداد سارے پہلوانوں دے کل ڈر دینے کوئی قریب نہیں آتا اور ہڈیاں توڑ کے رکھ دے تو دبلا پتلا سید بادشاہ نے کہنے لگا تینوں اپنے پہلوان تے ایڈا ہی نہ دے تے لیا میدان اسے آنے پنجابی کہندے نے کہ پتلا ویکھ کے ڈریے نہ لڑیے نہ تے موٹا ویکھ کے ڈریے نہ کیونکہ میدان وچ جسم نہیں لڑ دے دل لڑ دے میدان وچ جسم نہیں دل لڑ دے حوصلے لڑ دے انہیں آکھیا تو لے آنا اپنا پہلوان میدان وچ بادشاہ دی غیرت نے برداشت نہ کیتا کتنا بڑا دعویٰ کر رہے انہیں آکھیا آج ہی کشتی ہوئے گی ہونی ہوئے گی شاہی اکھاڑے چوئے گی جنید نے آکھیا تیاری کر کے لنگوٹا کر کے تو بھی آتے سید نے اشارہ کر کے کہنے لگا تو بھی آ جا بغداد وچ اعلان ہو گیا کہ شاہی کشتی ہونی ہے جنید نال کو کشتی کرن پہلوان آیا سارا بغداد امڑ کے آ گیا اکھاڑا سج گیا جنید پہلوان جڑے ویلے اکھاڑے دے اندر آئے نا تے لوگ او دا انتظار کر رہے ہیں کہ جڑا جنید نہ کشتی کرے گا پر جدو سید آیا تو لوگ ویکھ کے ہنس پے دبلا پتلا سنگل پسلی انہوں نے کہا اے جنید نہ کشتی کرے گا کئی دنوں دا فاقے والا پر
کشتی شروع ہون لگی نا جڑے ویلے بغداد دے اس اکھاڑے دے اندر سید زادے تے جنید نے ہاتھا چا ہاتھ ڈالے تے سید زادے نو محسوس ہو گیا کہ میں دے نالوں بہت جسمانی طور تے کمزور ہاں میری ہڈیاں توڑ کے رکھ دے گا جنید نے جدو تھوڑا جا زور نہ دبایا نا کہ سید نے جنید کرنا چاہ کے ویکھی میں پہلوانی میں سیدہ سیدہ میں نبی دی اولاد میری رگاں وچ نبی دا خون ہے اج دل دل گزرے میری گھر بتھیاں نے بھوک دے نال فاقہ پیاں کٹ دیاں نے اس پہلوان نے میں سیدہ جنید نو خیال آیا میں دے سینے تے کیویں بہ جاواں تھوڑا جے زور لگا کے سید نو چکے سینے تے بٹھا لیا بادشاہ بھی بے کے حیران دنیا بھی بے کے حیران رہ گئی انہیں آخیا میں جت گیا ماں جنید نے سینے تے سید نو بٹھا لیا بادشاہ کہنے لگا نا میرے پہلوان دا پاؤں پھسل گیا دوبارہ کشتی کرو دوبارہ کشتی گئی سید نے پھر جنید نو بچھاڑ دیتا جنید نے سید نو سینے تے بٹھا لیا بادشاہ کہنے لگا تیسری بار کشتی کرو تیسری بار بھی سید نو جنید نے سینے تے بٹھا لیا بادشاہ نے سید نو انعام دے کے بھیجیا جنید نو محل وچ بلا کے آکھیا ایڈا بڑا پہلوان ہے دبلے پتلے انسان کولوں ہار گیا جنید دی آنکھاں وچ اتھرواں دی کردار ہے رو کے کہن لگا میں کوئی شمر تے نہیں جڑا سید دے سینے تے بہ جاندا میں کوئی یزید تے نہیں جڑا نبی دی آن تے ظلم کر دیندا میں قیامت نو نبی نو منہ کیڑا وکھانا سی نوجوانو جڑے ویلے جنید کرے آئی تے گلیاں چ روندے جا رہے اج بجلی بڑی ہوئی ہے اج جنید ہار گیا ہے کرے آ کے لیٹے نیند نہیں آ رہی اج میں ہار گیا وہاں سارے بغداد دھما پہ گئی جنید ہار گیا ہے ادھی رات ویلے اکھ لگ گئی کملی والے خواب چ آ گئے فرمایا جنید یاد رکھی کہ قیامت نو تیری انج لاج رکھنی ہے کہ میں میرے پتر دی لاج رکھی نوجوانوں پڑھ کے بیٹھ لو قادری شجرہ سارے پیران دا پیر غوث پاک ہیں غوث پاک سارے پیران دے پیر نے جنید بغدادی غوث پاک دے پیران دے بھی پیر حسینیت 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 یزیدیت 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 سبحان اللہ جڑا پیار کرے نبی دی نسل دے نال انہاں میرا نبی انج نبھاندا ہے غوث پاک تے سارے پیران دے پیر نے جنید بغدادی غوث پاک دے بھی پیر نے او جنید بغدادی کیتا کہ نبی دے پتر دا ادب کیتا نبی دی یاد احترام کیتا سید ادب کیتا حضور نے فرمایا میرے نال پیار کرو میرے اللہ دی وجہ تو میری آل نال پیار کرو میری وجہ تو سید گناہگار بھی ہوئے تے ادب نہ چھڑے آجے کیونکہ ہیرا چکڑ چ بھی پیا ہوئے جدو دھوو ہیرا ہی ہے ٹھیک ہے ہیرا ہی ہوتا ہے گرامی قدر حضرات جنہ دیا رگا چ نبی دا خون ہوئے انہاں سیدہ دا ادب تے احترام کرو انہاں دا ادب نیکیاں ایک پاسے تے نبی دے خون دا ادب ایک پاسے مولوی اشرف علی تھانوی دیوبندی اپنی کتاب الافادۃ الیومیہ چ لکھی ہے ہندوستان دے اندر ایک مولوی صاحب سن جنہ دا نام سی مولوی قلندر علی ایسے فائدے عالم دین کے ہر رات خواب وچ نبی پاک دی زیارت نصیب ہوندی ہے ایتھے سبحان اللہ کہنی بندی سی اللہ سارے دے نصیبہ چ کرے دل کردا نا نبی دی زیارت کرنا کلیہ دساں ایک گل یاد رکھیو میری ملت دیو نوجوانوں رات نو سون لگیا فلم دیکھ کے نہ سویا کر گانا سن کے نہ سویا کر رات نو سون لگیا فیس بک تے واٹس ایپ نہیں کلیے دی گل یاد رکھیو جنہ دے خیال آوندے نے خواب بھی انہاں دے آوندے نے جے تینوں خیال چنگیاں دے آوندے نے تے خواب چ بھی چنگے ہی آوندے نے تے جو خیال تو مندے رکھنا تے پھر خیال بھی تینوں مندے ہی آوندے نے تے راتی سون لگیا درود پڑھ کے خیال نبی دا لے کے تے سوئیں
اے آخدہ آخدہ سو جایا کرنا میں سو جاؤں یا مصطفیٰ کہتے کہتے پھر راتی آوے کملی والا خواب بیچتے کھلے آنکھ سلے علا کہتے کہتے راتی مصطفیٰ مصطفیٰ جپدا سرکار تے درود پڑھدا پڑھدا ہی سو جایا کرنا پھر ویکھی قسمت یاوری کر دی اج نوجوان آ کے مینوں پوچھ دے کہ آسی صاحب میرا دل کردا میں نماز پڑھا میرا دل کردا میں پکا نمازی ہو جاواں اور تاکہ مائیاں وڈیریاں میں نے پوچھ دیا کہ آسی صاحب دل کر دے کہ نمازی بن جائیے اسی گھر والے مگر کلیہ کیے قائدہ کیے ماشاءاللہ ماشاءاللہ پیر طریقہ